ڈاکٹر صغیر اور انہاں تعلق راولا کوٹ آزاد کشمیر نالا فنا فل پہاڑی ہے کوئی درجن ایک کتاباں لکھی چکے انہوں نے ایک غزل تسانی خدمت وچ پیش ہے خدمت ہی آخنے کہ کوئی تے وے جس کنے بئی تے دل نیاں گلاں باں کوئی تے وے جس کنے بئی تے دل نیاں گلاں باں اپنے قضیے چھیڑاں نالے اس نا حال سنا اور بیٹھیاں زمیاں دیکھی دیکھی دل نے ٹوٹے ہونے بیٹھیاں زمیاں دیکھی دیکھی دل نے ٹوٹے ہونے اچھو مڑی تے ڈوگیاں اندر کنکاں مکاں راں تے بندے کول تے کی نہیں رہنا ککھاں ہولا ہونا بندے کول تے کی نہیں رہنا ککھاں ہولا ہونا جد کوئی چھوڑی دینا اپنی جاگ تے اپنی تھاں تے تتیاں تپاں یار صغیرہ ٹھڈیاں ٹھڈیاں لگن تتیاں تپاں یار صغیرہ ٹھڈیاں ٹھڈیاں لگن ماؤ پیو جئی سرے نے اپر جد تک رہنی چھاں تے کوئی تے وے جس کنے بئی تے دل نیاں گلاں باں اپنے قضیے چھیڑاں نالے اس نا حال سنا